ہاں، اک منٹ رکو، رکو۔ ہاں، سٹارٹ کر دی۔ ہاں جی، سٹارٹ ہے جی۔ جی، السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نیں سب دوستاں، ویراں، بھراواں دا؟ امید کردے آں سب دوست ویر خیر عافیت نال ہون گے۔ سپیشلی اوہ ساڈے ویر جیہڑے ساڈے ریگولر اپنا ویڈیو واچ کردے آ تے سپیشلی اوہ وی جیہڑے نویں آئے آ۔ اج آ رہے آں جناب، ٹھیک اے، لکی مروت توں اگے اپنا سرائے نارنگ ارشاد خان بھائی دے کول۔ جس طرح کہ تہانوں پتہ، جدوں وی ارشاد بھائی دے کول جائیے یا اوہ آؤن تے کچھ نہ کچھ سرپرائز ضرور ہوندا وا۔ تے اج 9 تریک دی رات، ٹھیک اے، اسیں اللہ خیر کرے نکل رہے آں جی اپنا بنوں واسطے۔ بنوں توں تھوڑا جیہا پچھے ہیگا سرائے نارنگ، اوتھے اپنے ویر، اپنے محبت والے بھائی ارشاد خان بھائی نال تہانوں کل ملواواں گے۔ تے جا رہے آں، اللہ خیر کرے، سرپرائز آ۔ تے لو جی، سرپرائز دا یاد کیتا تے عبید بھائی وی ماشاءاللہ حاضر ہو گئے نیں۔ تے بڑا بیوٹیفل سرپرائز آ جیہڑا اسیں تہانوں نیکسٹ ویڈیو دے وچ دیواں گے۔ عبید صاحب آ جاؤ، جلدی کرو، جلدی کرو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جلدی، جلدی۔ عبید بھائی وی آ رہے نیں، ظاہر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہیں؟ بڑے دنوں بعد میں ارسلان بھائی پھر دوبارہ اکٹھے جا رہے ہیں جی، ہاں جی۔ یار، لمبا سفر کر بڑی ایمرجنسی، اسیں ایس طرح پلان بنایا، ذرا فائنل کیتا۔ ساڈے بڑے پیارے ویر، ساڈے بھائی وڈے، ٹھیک اے، زاہد بھائی ساڈے نال جان گے۔ تے زاہد بھائی ساڈے سبسکرائبر نیں، ٹھیک اے، اپنا سعودی عربیہ توں پاکستان آئے آ۔ تے کہہ لو کہ ساڈے والے سیم شوق آ، تے کوشش کیتی اوہناں نے وی کہ یار زندگی دے جیہڑے کجھ چند لمحات نیں نا، ایہہ اپنے شوق نوں تے دئیے تھوڑا جیہا اور اپنا تھوڑا جیہا انجوائے کریے۔ اپنی جیہڑی لائف اسیں کر رہے آں، اوہ چیز نوں مس کر کے اگلی سٹیج تے چلے گئے سی۔ بہرحال بڑی خوشی اے جناب، ساڈے نال جان گے۔ امید کردے آں عبید صاحب اپنا سفر اچھا رہے گا انشاءاللہ تعالیٰ۔ اک ہور گل ارسلان بھائی، وقاص بھائی دا وی شکریہ۔ وقاص بھائی دا تے دوستاں نوں پتہ ہی نا۔ ایہہ شوق کردے نیں تہاڈے۔ اوہ تے بابا جی پچھے پے گئے نا، سلور رنگ ویکھ کے کئیاں نوں پتہ لگ گیا ہونا جناب وقاص بھائی جا رہے نیں۔ تے جدوں گڈی انشاءاللہ، انشاءاللہ۔ وقاص بھائی نال وی ملواواں گے تے وقاص بھائی کوئی پیاری پیاری تہانوں نعت سناواں گے انشاءاللہ تعالیٰ۔ وقاص بھائی دی آواز دے وچ انجوائے کراں گے جدوں موٹر تے چڑھاں گے۔ اجازت دیو اپنے ویر نوں، تے جے کوئی دوست میانوالی، بنوں، لکی مروت دا ساڈے نال کوئی ویور سانوں ملاقات وی کرنا چاہندا ہووے تے اسیں انشاءاللہ کل دا دن اوتھے ہی آں۔ اجازت دیو، اللہ حافظ۔ اللہ حافظ۔